ناظرین، کی حال ہن؟ ٹھیک ہو؟ راضی بازی ہو؟ امید کردا کہ سارے جناب ٹھیک ٹھاک ہوسو۔ میں تہاڈا اپنا ایکٹر چونسا، پینڈو نیوز آلا، استاد گلفام صاحب عرف دتو صاحب نال کم کرن آلا۔ تے میں اس ٹائم جناب موجود ہاں جناب جھنگ۔ جھنگ جناب اک چک ہے، جوئیاں دا چک۔ اوتھے رہندے نیں جی ثمر عباس بھروانہ صاحب، شاعر نیں جی۔ تسی سنے ہونے نیں، کافی اپنے ناں آلے بندے نیں جی۔ تے میں انہاں کول موجود ہاں۔ انہاں اک چینل بنایا جی، ثمر بھروانہ آفیشل۔ اس نوں لائک کرو، سبسکرائب کرو اور دوستاں چ شیئر کرو۔ انشاءاللہ اس تے میں تہانوں چونسا اور چانن اور کافی ٹیم لے کے اسی مزاحیہ کامیڈی ڈرامے تہانوں لے کے حاضر ہوندے رہساں۔ اتن تیکر رب راکھا۔ او دفن کریندن چا، پورا مرن وی نہیں دیندے۔ ڈھولنا، او جا کے اچی جت لائی ای، اوئے ڈھولنا، جا کے اچی جت لائی ای۔ دھرتی پچھاں چھرا مراؤں۔ او دھوتی توں پیسے لین جو گیا ہوں، دھوتی توں۔ او پیا آہدا پرسوں دیساں۔ ایسے نکمے آ نا، کدے جاندے ہو، کوئی وی نہیں کر کے آندے۔ ایسے نکمے آ، ہن جیہڑا پرسوں بل تارنا، او کدوں تارنا؟ اس مڑ آکھیا پرسوں دیساں، میں تیرے پیو نال اگے کیتی ہوئی اے۔ ہن جا، لگے ہتھیں لگا جا۔ میں تاں مال کائی وی نہ پیا کرن دیندا ہویا۔ تسی آئے نواب۔ جی۔ مینوں مال نہ لگے تے چھیڑنا، شبیگ راہ میرا بیلی۔ جی ہاں۔ او دے ترے ڈھگے مار کے تے اونوں پرچائی آ۔ ٹھیک ہے جی، ٹھیک ہے ابا۔ میں مال دی دھیان کرینا، توں جا۔ ٹھیک ہے جی۔ شالا بھائی آ جانور وی کسے بندے دے نہ مرے نو۔ انہاں دا کوئی بڑا ہی گھاٹا ہوندا نے۔ میرے ہن ترائے داند موئے نو۔ تے بھائیا ترکڑ نوا گئے۔ سٹاں کھا جاندیاں نے، ایہو جہے گھاٹے جیہڑے ہن نا، اے مکا چھڈدے۔ اے تاں بجھ گیا ہے۔ پتہ نہیں کدے وہندے رہن۔ او گلوڑو! اوہو! اوئے او راوے نا اے کیری۔ دسو مال شبیگ صاحب۔ بھیڑو، مینوں اے دسو، اے تاں اللہ نوں دکھ سکھ بنیا تے میں اتھے ہی گھرے بہہ گیا۔ تے آ حقہ تہاڈا بجھیا پیا، پراہنے آمدے گتی نوں۔ تے اینوں بکھایو۔ آ ہن تاں تینوں بکھا دتا ای، تے مڑ بجھ گیا ہے۔ حقے توں کوئی پرہیز ہی کیتا کر۔ او دانداں دے افسوس واس کار گتی ملک آمدا ہے تے چھکدے نیں حقہ پراہنے۔ تے مینوں بے عزت نہ کرو، حقہ بکھا کے ایتھے لیا رکھو۔ ٹھیک ہے مہر جی۔ میرے پتہ نہیں کدوں کدوں اے گل پائے گئے۔ بڑا تنگ آں۔ او گلن، کدے مر گیو، حقہ اورا لایا میں آ۔ امدا پیا، تھوڑی جی ڈھل اے، امدا پیا، آیوم۔ آئے پراہنے کئی امدے گتی نہ توں مورے لایا۔ میں آیا جی۔ رکھ۔ ہن نماشاں دا ایہہ نہیں ہلدا۔ چنگا کیتے، چنگا کیتے تے پرا پانی لایا ہے۔ نہیں، میں پٹھے وڈھ کے نا مال دی کر لئی تے مڑ میں پانی ول جانا، دوآ کوئی نوں روک اج آیا۔ چلو مڑ توں جا، پھیرا مار اک پانی ول وی ڈھوراں دی کر کے۔ چلو ٹھیک ہے جی۔ او بھائیا، میں تاں آیا ہموں، تیرے داند مر گئے تے افسوس واسطے۔ بھائیا، کی تیں دساں؟ اللہ دے آن تے اللہ ہی لے لائے۔ با موڑے امور اللہ دا۔ تے بڑا بھیڑا بنیا ہے بھائیا، جوترا چھٹ گیا ہے۔ تے اے تھانوں آپ نوں پتہ ہے کتنی ساری پیڑ ہوندی ہے جس ویلے کتے گڈیوان تے ہووے نا، تے اگوں داند کوئی نہ لبھے۔ تے بھائیا، بڑی کھجل خواری ہوندی ہے۔ صحیح ہے۔ ہاں۔ اللہ دی صحیح۔ اللہ۔ ہاں، مڑ ہن ساڈا تے ایہو وس ہے۔ ساڈے تے ایہا وس ہے، پرچاونی ہو گئی۔ دیونے تے اللہ ہی نیں۔ او تہاڈا بھلا ہووے بھائیا، جیہڑا دکھ سکھ آ کے ونڈدے ہو۔ تیرے سوہنیا داند مر گئے نیں، بڑا ارمان لگا ہے۔ ہاں بھائیا۔ کے بنیا انہاں نوں؟ بس کوئی پتہ نہیں لگا، پٹھا لڑیا نے، کسے زہر گھتی اے، اللہ الوں ہی کوئی چکر بنیا نے۔ تے بھائیا میرے دانداں رنگے ایسا نہیں داند کئی نہ۔ میں سپیشل جا کے دھنی دے تلہ گنگ چوں لے آندے۔ تے اس رنگی نسل ایتھے کائی نہیں ودی۔ ایہہ مینوں رونے نوں۔ بھائی داند اوہو جئے مڑ مینوں نہیں لبھنے۔ ہن اللہ دی مرضی، مڑ ہن ایتھے کوئی چارہ ہے؟ اللہ لا الہ، ہاں، اللہ۔ اللہ دیسی مڑ۔ او میں نہ آن دیندا کسے نوں۔ نہیں۔ اے اللہ زوراور اے، لے لے۔ مال جو ہوندا ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ چاچا جی، کی حال ہے؟ ٹھیک آ، بہو پتر، ایتھے بہو۔ ہور سنایو جی۔ ٹھیک آ، میں تینوں سنجاتا نہیں پترو۔ جی، میں رمضان دا پتر آں۔ ہلا، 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 خیر ہووے۔ اس مینوں گھلیا بھئی داند مر گئے مہر شبیگ دے۔ میرے کول ٹائم کوئی نہیں۔ تے جا کے چلو توں آ ہوئی آ، موٹر سائیکل اس مینوں دتا، اس آکھیا جا تے اونوں داند دی پرچاوݨی کر آ، جو مڑ او وی بڑی گل ہے، ہکو گھر ہے۔ تے جاوݨا حق بݨدا۔ توں بڑا چنگا کیتا ہے۔ پیو دے حال ٹھیک ہی نیں؟ ٹھیک ٹھاک جی۔ تسی سنایو تے کی واقعہ ہویا دانداں نوں تے کی بݨیا ہے؟ کے داند موئے نیں چاچا؟ او پترا، ترائے داند موئے نوں، پر میری ترکے نواگ ہے۔ داند چنگے آ، انہاں دے نال دا ایسا نہیں، داند ہی کوئی نہیں۔ میں سپیشل جا کے تلہ گنگ چوں لے آندے آ۔ اے چار مر جاندے تاں دو جوگاں تاں ہو جاونیاں ہن پوریاں۔ ہائے؟ توں مینوں ایتھے پرچاوݨ آیا کہ چپٹا مارݨ آیا؟ میں اور بہندا رہو حرام زادہ۔ نکل، حرام زادہ نہ ہووے تاں۔ السلام علیکم مہر شبیگ، کی حال ہے؟ ٹھیک آ، توں سنا بھائیا رمضان، ہو ٹھیک ہے؟ شکر ہے، شکر ہے جی۔ چھوہر اگلے دے گھلیا تے ایتھے۔ ہاں، آیا چھوہر تیرا پرچاوݨی تے۔ ہاں۔ تے اس میرا آکھیا، چاچا، چار داند مر جانی آ، دو جوگاں تاں ہو جانی آ۔ انہاں چھوہراں وی میرا ستیاناس کر سٹیا۔ جدے گلاں نا، اے علماء کدوں نہ کدوں دیوائی وی کھلن مینوں۔ آ اڑ ویندا پیا ہے۔ چھوہر ہوئے چگلا مار بندے۔ تے ایہدی غلطی دی معافی دے مینوں۔ ہاں۔ تے اگاں جس ویلے تیرا کوئی ڈھور مویا، میں آپ آمساں۔ ہاں؟